نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے جنہاں نو ضروری نے میرے نال مل کے کہن کے ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار نے اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته دن حشر بخشش لئی سرکار نے جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے جندہ دل کر دے کل قیامت نو نبی پاک میری شفاعت فرما دین ادھی رات دا ٹائم ہے محبت اور پیار نال پڑھ لو پتہ نہیں اللہ نے کندہ پڑھیا قبول کر لینے دن حشر نو بخشش لئی سرکار اجے بھی سارے نہیں پڑھ دے مسلمانوں اللہ دی قسم ہے اس وقت تک کسے نبی جنت چ نہیں جانا جنہ چکر میرے نبی نے سفارش نہیں کرنی جڑا جڑا چاہتا ہے میری سفارش ہو جائے محبت نال سینے دا زور لگا کے نالے جاگ جاؤ گے نالے نبی دی نعت پڑھی جائے گی دن حشر نو بخشش لئی سرکار دن حشر نو بخشش لئی سرکار جنت جی تو جانا حب رکھ لے تو پانچ تان دی جنت جی تو جانا حب رکھ لے تو پانچ تان دی کیوں پنجانو مننا کہو انشاءاللہ پنجانو مننا پنجانو مننا پنجانو مننا پل چار ضروری نے کیوں جی پانچ کیڑے نے نبی پاک علی پاک سیدہ فاطمہ پاک حسنین کریمین پاک جڑا کنہ پنجاں دا منکرے اچھی بولو او لانتی مسلمان ہو سکتا تے چار کیڑے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ افضل بعد الانبیاء ابو بکر لو کان بعدی نبی لکان عمر ما ذر عثمان ما عمل بعد اليوم ما کنت مولاہ فعلی مولا پنجانو مننا پل چار اور جنہاں نو ضروری نے پڑھو پنجانو مننا پل چار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے مومن جی تو کہلانا ہے اوہ من نبی دیاں بیویاں نو مومن جی تو کہلانا ہے اوہ من نبی دیاں بیویاں نو انما
عزتاں دی انہاں ماواں دیاں عزتاں دی اقرار ضروری نے کیوں جی نبی دیاں بیویاں مومنہ دیاں صرف مومن سجا ہاتھ چوکے بولو مومنہ دیاں ساریاں نہیں چکے سینے دا زور لگا کے مومنہ دیاں تے جڑا نبی دیاں بیویاں نو ماواں نہیں مندا رب نو مومن مندا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم پھر بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں انج نہیں ماواں دے پتر سینے دا زور لگا کے مسجد گونج جانی چاہیے نبی دیاں بیویاں مومنہ دیاں اللہ انہاں ماواں دی عزت تے اپنی جان دین دی توفیق عطا فرما